حمد و ثنا تمام تعریف و توصیف اللہ تعالیٰ جل مجدہ الکریم کی ذات والا صفات کے لیے، جس کریم رب نے مجھے آپ سب کو بابرکت محفل میں نماز جمعہ کی ادائیگی کے لیے مل بیٹھنے کی توفیق عطا فرمائی ہے اور یہ سعادت حاصل ہو رہی ہے۔ صمیم قلب سے دعا ہے خلاق عالم میری آپ سب احباب کی حاضری اپنی بلند و بالا بارگاہ میں مقبول فرمائے، اور بعد ازاں مجھے آپ سب کو صحیح معنوں میں عمل کا جذبہ عطا فرمائے۔ حضور علیہ الصلوۃ والسلام کی عظمت اور شان، آپ کی رفت اور آپ کی بلندیوں کے کیا کہنے۔ حضور علیہ الصلوۃ والسلام کے غلام ہیں اور سلسلہ عشق اور محبت کے اندر بہت بڑا نام ہے حضرت مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالیٰ علیہ کا۔ آپ نے قرآن کی بڑی مشہور زمانہ تفسیر نعیمی لکھی اور بہت ساری کتابوں کے مصنف ہیں۔ آپ ایک دفعہ بیٹھے تھے اور ذکر مصطفیٰ ہو رہا تھا، حضور کی آمد کے چرچے ہو رہے تھے، تو کسی نے سوال کر دیا، فرمایا اے مفتی احمد یار خان نعیمی، یہ بتاؤ کہ یہ جو تم حضور کی بات کرتے ہو، جب بھی دیکھو کہتے ہیں سرکار کی بات کریں، جب بھی بات کریں سرکار کی بات کریں، تو یہ بتاؤ کہ یہ جو جس زمانے کے اندر ہم بیٹھے ہیں، کیا یہ زمانہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کا ہے کہ تم اس زمانے میں بھی حضور کی بات کرتے ہو؟ یہ تو 14 صدیاں گزر گئی ہیں، کیا اس زمانے میں بھی حضور کی بات ہو رہی ہے؟ ہزاروں سنیوں کی، لاکھوں سنیوں کی دل کی دھڑکن مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ۔ کبھی کبھی جواب اس کے سوال کے مطابق دیا جاتا ہے، فرمایا کہ تو اے دس کیا اے تیرے پیو دا زمانہ ہے، کیا تیرے پیو دا زمانہ ہے؟ پھر آپ فرماتے ہیں اگر تیرے باپ کا زمانہ ہے تو پھر تے گل ہے ٹھیک، کہ تیرے باپ دا زمانہ نہیں تے قرآن تے کہہ رہے والعصر سونیا تیرے زمانے دی قسم۔ جدو زمانے ہی سرکار دے ایتھے پھر اعلیٰ حضرت دی اس نعت نو آپ نے پیش کی، فرمایا زمین و زمان تمہارے لیے، مکین و مقام تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ جس جگہ پہ بھی جائیں سرکار کا جو ہے وہ ڈنکا بجنا ہے۔ مگر تیرے پیو دا زمانہ ہے تو پھر گل ٹھیک ہے، یہ سرکار دا زمانہ ہے بندہ خاموش ہو گیا۔ فرمایا خاموش کیسے نہیں ہوگا، زمین و زمان، اعلیٰ حضرت فرماتے زمین ہو یا زمانہ کوئی بھی ہو تمہارے لیے، مکین ہو فرمایا رہنے والا ہو، اور جس وہ جگہ پر رہ رہا ہو مکان کے اندر فرمایا وہ بھی حضور کا ہے، چنین و چنا تمہارے لیے، کائنات کا ذرہ ذرہ حضور کا ہے۔ دوستان ذکر آج کی خوبصورت گفتگو میں، خوبصورت محفل میں چند لمحے ہم ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کو اس انداز سے کریں گے، کسے اپنے آخرت کا جو ہے وہ ذریعہ نجات سمجھیں گے۔ دلی دعا ہے خالق کائنات آج کی اس مختصر سی محفل کا صدقہ ہمیں صحیح معنوں میں حضور علیہ الصلوۃ والسلام کی محبت نصیب فرمائے، عظمت مصطفیٰ سمجھ کر صحیح معنوں میں عمل کا جذبہ عطا فرمائے۔ میں علم یجد کا یتیما فآوا، سونیا محبوب اساں توانوں یتیم پایا، فآوا اور اپنی طرف ٹھکانہ عطا فرمایا۔ علم یجد کا اے سونیا اساں توانوں یتیم پایا اور اپنی طرف ٹھکانہ عطا فرمایا۔ ترجمہ کرن والیاں نے مختلف ترجمے کیتے، کچھ لوگاں نے عظمت و شان مصطفیٰ مدحت مصطفیٰ نو نہ سمجھ دے ہویاں بڑے عجیب و غریب معنی کیے، کچھاں نے تے گستاخی اور بے ادبی دا بھی ارتکاب کیتا، لیکن جدو بھی اہل سنت دے آئمہ اس مقام تے پہنچے انہوں نے بڑا سونا معنی کیتا، فرمایا کہ اے محبوب اساں توانوں یتیم پایا تے اپنی طرف راہ اور ٹھکانہ عطا فرمایا۔ کچھ لوگوں نے بڑی عجیب و غریب مانے، چونکہ ساڑی گفتگو ہی نہیں نہ وہ ساڑا طریقہ ہے۔ لفظ یتیم اللہ رب العزت نے یہاں یاد فرمایا ہے، فرمایا اے محبوب سونیا توانوں یتیم بنایا تے اپنی طرف راہ اور ٹھکانہ عطا فرمایا۔ اس یتیم کا جو معنی ہے ڈکشنری میں لغت کی کتابوں کے اندر علماء نے یہ لکھا ہے مم مات لہ اب فی حالت الصغر فہو یتیم، فرمایا ایسا بچہ یا بچی جو چھوٹی عمر کے اندر ہوں اور ان کا باپ دنیا سے چلا جائے، باپ فوت ہو جائے، ایسے بچی یا بچے کو یتیم کہا جاتا ہے۔ کیا کہا جاتا ہے؟ یتیم کہا جاتا ہے۔ یہ معنی لغت کے اعتبار سے بھی اور حقیقت کے اعتبار سے بھی بالکل واضح تھا کہ سونیا تواڈے والد محترم جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت باسعادت تو پہلے چونکہ دنیا فانی تو تشریف لے جا چکے سن، تے سونیا اس واسطے اسی تانوں یتیم بنایا تے اپنی طرف راہ اور ٹھکانہ عطا فرمایا۔ یہ معنی بالکل ٹھیک تھا، اس کے اندر دوسری بات نہیں تھی، اور چونکہ ڈکشنری میں اور عربی میں یہی ہے کہ بچہ یا بچی چھوٹے ہوں
والد فوت ہو جائے تو بچہ بچی یتیم ہوتے ہیں، لیکن علماء کرام نے ترجمہ کرتے ہوئے فرمایا کہ یار یتیم کا معنی صرف یہ نہیں کہ من مات لہ اب فی حالت الصغر فہو یتیم، فرمایا نہیں، ایسا معنی صرف یتیم نہیں بلکہ اس کا ایک اور معنی بھی ہے۔ وہ کیا؟ علماء فرماتے ہیں اس کا ایک اور معنی ہے، وہ یہ ہے یتیم اس ہیرے کو کہا جاتا ہے، اس لال کو کہا جاتا ہے جو کسی جوہری کے پاس، دکاندار کے پاس، کسی جناب والا صرافہ بازار والے کے پاس سے نہیں ملتا، نہ وہ بنا سکتا ہے، ممکن ہے بکتا بکاتا آ جائے لیکن بنانے کی طاقت اس کے اندر نہیں ہوتی۔ وہ کہاں بنتا ہے؟ فرمایا کہ وہ سمندر کی گہرائی کے اندر جہاں ریت موجود ہوتی ہے، سپیاں موجود ہوتی ہیں، فرمایا ریت اور سپی کے درمیان میں سے ایک ہیرا نکلتا ہے، ایک لال نکلتا ہے جو حسن کے اندر، خوبصورتی کے اندر اپنی مثال آپ ہوتا ہے، اس جیسا ہیرا کوئی دنیا دار، کوئی جوہری بنا نہیں سکتا۔ فرمایا اس لیے اس بے مثال ہیرے کو یتیم کہا جاتا ہے۔ یہ بات بھی جو ہے وہ اپنے انداز سے بہتر تھی، لیکن علماء فرماتے ہیں صرف بہتر ہی نہیں بلکہ ہم نے اس کا ترجمہ حضور علیہ الصلوۃ والسلام کی محبت میں کر کے دکھانا ہے۔ فرمایا ایسا ہیرا یا لال جو کوئی دنیا دار نہ بنا سکے، جو جوہری نہ بنا سکے، بلکہ رب تبارک و تعالیٰ کی قدرت سے سمندر کی گہرائیوں میں ریت اور سپی کے درمیان میں سے وہاں سے نکلے، حسن میں بے مثال، با کمال، لاجواب، عہدہ جناب والا جواب کوئی نہ ہوئے۔ فرمایا اے سونیا محبوبہ، اللہ نے توانو انج دا سونا بنائے کہ تواڈے ورگا مکہ تے مدینہ وچ کوئی نہیں بنایا، اس واسطے لفظ یتیم نال یاد فرمایا۔ جنوں سمجھ آئے گی نا وہ بولے گا سبحان اللہ۔ اب اس سے بات میں لمبی تو اب کر نہیں سکتا کیونکہ ذکر مصطفیٰ زمین و زمان جو ہے وہ ذکر کر رہے ہیں، اگر جس کو آئے سمجھ تو پھر بول لیجئے گا سبحان اللہ۔ لکھنے والا تفسیر کشاف امام زمخشری معتزلی تھا، اس نے معنی کرتے ہوئے کہا کہ اے محبوب چونکہ اللہ نے آپ جیسا مکہ تے مدینہ دے اندر کوئی نہیں بنایا، چونکہ یہ معتزلی تھا، عشق اور محبت کے اندر تھوڑی سا اس کا لیول کم تھا، اس نے جو ہے وہ مکے اور مدینے تک باؤنڈ کر دیا، کہندے یا رسول اللہ تواڈے ورگا مکہ تے مدینہ چ کوئی نہیں آیا، اس واسطے اللہ نے لفظ یتیم نال یاد فرمایا۔ تے جدو واری آئی اہل سنت دے علماء دی، انہوں نے فرمایا کہ زمخشری تو ماننا تے ٹھیک کیتا ہے لیکن جاندے جاندے تو ڈنڈی مار گیا ہے، تو کیا ہے کہ مکہ تے مدینہ دے اندر کوئی نہیں بنایا، اللہ دی عزت دی قسم، ایمان والیاں دے عقیدہ یہ ہے اللہ نے پوری کائنات دے اندر زمین و زمان دے اندر محبوب ورگا کوئی نہیں بنایا۔ پھر اگر سبحان اللہ بولو تو میں حدیث پڑھ کے تے پھر اس جناب والا ترجمے دی صحیح انداز میں تصحیح کر دیں۔ اور دوستان نے ذکر مدارج النبوت دے اندر حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی نے فرماتے ہیں حضرت جبرائیل علیہ السلام نوریاں دے سردار حضور دی بارگاہ دے اندر موجود ہیں، میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں جبریل جی یا رسول اللہ، اے جبریل جناب والا تو 7 لاکھ نبیاں کول گیا ہے، حضرت آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء تک ہر نبی دی بارگاہ دے اندر چکر لایا ہے، ہر نبی نو ویکھیا بھی ہے، ہر نبی دی بارگاہ دے اندر رب دا پیغام بھی پہنچایا ہے، اے جبریل سوال ہے پوچھنا ہے آیا کیا میرے ورگا بھی کوئی ویکھیا یا کوئی نہ؟ آؤ جناب والا حضرت جبرائیل علیہ السلام نوریاں دے سردار حضور دی بارگاہ دے اندر بیٹھے نے تیار کرتے ہیں فوالذی نفسی بیدیہ، اے سنیا محبوبہ مینوں قسم پیدا کرنے والے رب دی جدے قبضہ قدرت دے اندر جبریل دی جان ہے، لم ارى مثل قبلہ ولا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعریف کرنے کہتا ہے سونیا اللہ دی عزت دی قسم تواڈے ورگا نہ پہلے ویکھیا نہ قیامت تک ویکھنا ہے۔ جناب جبریل تیری عظمت تو قربان جائیے، کہہ رہے ہیں تواڈے ورگا ویکھیا کوئی نہیں، اس گل دی تے سمجھ آندی ہے، لیکن ایک کیا کہ لم ارى مثل قبلہ ولا بعد، پہلے ہی کوئی نہیں ویکھیا تے بعد وچ بھی کوئی نہیں ویکھیاں گا۔ تے جناب والا اعتراض ہو سکتا سی اے جبریل پہلے نہیں ویکھیا، اے تے سمجھ آ گئی ہے، لیکن اگے کیوں فرمایا؟ جناب جبریل کہندے ہون گے دنیا والے ہو اگر رب نے بنایا ہوئے تے پھر میں کواں کے ویکھاں گا۔ تے کسی محبت والے نے کہا کہ ڈا سونا ماہی
एडा सोना माही नाले साडे दुख वंडदा नाले अरशां दा राही। और मैं महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम कसम पैदा करने वाले रब दी तुहाडे वर्गा कायनात विच अल्लाह ने बनाया ही कोई नहीं ते जिबरील दी अख ने वेखिया ही कोई नहीं। और जिबरील दी अख किवें वेखे सोने तुहाडे वर्गा अल्लाह ने पैदा ही नहीं फरमाया। तो सानिस दी कदर दूसरी रिवायत बल्कि मैं कुरान की आयत का अगर सहारा लूँ, हजरत मुफ्ती अहमद यार खान नईमी रहमतुल्लाह अलैह फरमाया इन कुंतुम ए प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी शान और अजमत नूं बयान कर दियां। फरमाया कि ए प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां एतराज़ करन वालियां नूं कह दिओ कि अगर एतराज़ कर दियां कहंदे ने कि ये कुरान जो है ये किसी माज़अल्लाह मजनून का है, किसी जनाबे वाला शायर का है, कोई बंदा ऐसे बैठा और उसने लिखना शुरू कर दिया किसी शायर का कलाम है, ये रब का कलाम नहीं है। अगर जनाबे वाला कोई है ऐसा माई दलाल जेड़ा इस कुरान जैसा कुरान लेके आए। हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में कुरान आया और इसका वाज़े अंदाज में जो है वो चैलेंज बयान किया गया। अब चैलेंज बड़ा वाज़े था कि ए प्यारे क्या कोई ऐसा बंदा है जो इस कुरान जैसी जो है वो कोई सूरत लेके आए। हज़रत मुफ्ती अहमद यार खान नईमी रहमतुल्लाह अलैह दीगर मुफस्सिरीन ने भी माने किए, लेकिन हज़रत मुफ्ती अहमद यार खान नईमी जब इस मकाम पर पहुँचे ना तो आपने बड़ा खूबसूरत माना किया। आप फरमाते यहाँ अल्लाह रब्बुल इज़्ज़त ने जो फरमाया है ना कि अल्लाह के कुरान जैसी सूरत लेके आओ, फरमाया इस सूरत के दो माने बनते हैं। फरमाया सूरत का पहला माना ये है कि इस सूरत जैसा सूरह फातिहा, सूरह इखलास, सूरह वन्नास, सूरह जो है वो काफिरून, फरमाया जिस तरह कुरान की सूरतें हैं इस तरह की सूरत लेके आओ। फरमाया कुरान के इस लफ्ज़ का दूसरा माना ये है कि कुरान नहीं बल्कि सोने मोहम्मद जैसी सूरत लेके आओ जेड़ी बोलती जाए कुरान बनता जाए। वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा के ताज वाले जैसा नबी लेके आओ। कहते हो ना कि हुजूर का जिक्र कहाँ लिखा है और ये कहाँ लिखा है वो कहाँ लिखा है। फरमाया कि इंज दा सोना कोई लेके ते आओ जेड़ा बोलता जाए कुरान पढ़ता जाए। से पंजाबी वाला कहता सोना बोले ते बनान सुपारे मदीने वाले दी गुफ्तार वेखो। सोना बोले ते बनान सुपारे मदीने वाले दी गुफ्तार वेखो। ओ वैरियां नू भी सीने लाया मदीने वाले दा किरदार वेखो। हमें तो कोई बात जो है वो सिर्फ गुस्से से देख ले तो हम 10-10 दिन बातें ही नहीं करते, लेकिन महबूब ने हर दुश्मन को, हर ऐसे बंदे को जिसने सारी जिंदगी गालियां दी, सारी जिंदगी हुजूर की मुखालफत की, जब भी जो है वो सर झुका के आया ना तो हुजूर ने सर चुक के किया। फरमाया सर झुका के ना ये ओ बार गाए जिथे सर चुक के चला जाता है। यहाँ मोहब्बतों की बारिश होती है। बहुत बड़ा कबीला है, कबीला तारिक नामी। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जो है वो आपका ये तरीका हाय मुबारक था कि आप नमाज फजर के बाद कभी तो अपने असहाब के साथ जो है वो तशरीफ़ फरमा होते और फिर वहीं महफिल जो है वो जारी रहती। मेरे महबूब उनको रात के अपने ख्वाब बयान करते और ख्वाब की जो ताबीर होती वो बयान करते। इसी तरह सहाबा से भी ख्वाब पूछते और उनकी ताबीर फिर बयान फरमाते। ये मोहब्बतों का सिलसिला जारी रहता। और कभी ऐसा होता कि हुजूर नमाज फजर के बाद सहाबा से गुफ्तगू करने के बाद सीधा बाहर सैर के लिए निकल जाते। सहाबा फरमाते एक दिन सरकार अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबी शरीफ से नमाज फजर के बाद हमारे साथ गुफ्तगू में मसरूफ़ रहे। बाद में जब वो अचानक चले गए, कोई साथ न चला, हुजूर ने न किसी को हुक्म दिया न किसी के चलने की जुर्रत हुई। मेरे महबूब चलते चलते मदीना के बाहर निकल गए। देखा एक कबीला है, उन्होंने पड़ाव डाला हुआ है, मुसाफिर हैं, कहीं सफ़र पे आ रहे हैं जा रहे हैं। मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जब उन्होंने कबीले वालों को वेख्या ना तो उन्होंने एक सुर्ख कलर का उठ सी वो मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम को पसंद आ गया। सुर्ख उठ और फिर जो है वो खूबसूरत भी था, अपने एतबार से बड़ा बाकमाल था। और कमाल कैसे ना हो कि मेरे महबूब ने पसंद फरमाया है। जिन्हें हुजूर पसंद करन भला वो पैसे जो वो बाकमाल नहीं हो सकता। अब वो कबीला जो है वो तारे के वहाँ जितने अहबाब मौजूद थे, महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने 2-3-4 नौजवानों को बुलाया। फरमाया कि
یار یہ بتاؤ یہ اونٹ بیچتے ہو؟ تو انہوں نے پتہ نہیں بیچنا تھا یا نہیں بیچنا تھا، انہوں نے کہا جی ہم بیچتے ہیں۔ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان کے ساتھ معاملات طے فرمائے، جتنی رقم طے ہوئی میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ چونکہ میں تجارت کی غرض سے آیا نہیں تھا، لین دین کا میرا جو ہے وہ مقصد نہیں تھا، مقصد سیر تھا، اور اللہ رب العزت کی جو ہے وہ حمد و ثنا کرتے ہوئے میں یہاں تک پہنچا، لیکن ایسا ہے کہ کچھ دیر تک میرے احباب جو ہے وہ تمہیں اس کا جتنا بھی معاوضہ ہوگا وہ پیش کر دیں گے، اگر تم چاہو تو اونٹ میرے حوالے کر دو، اگر چاہو تو بعد میں لے لیں گے۔ انہوں نے جو ہے وہ بغیر دائیں بائیں دیکھا سوچے سمجھے حضور دے ہاتھ مہار پکڑا دیتی، کہندے نے جناب والا تسی لے جاؤ تے بعد بھی ادھی رقم ادا کر دینا۔ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم چلے گئے، تشریف لے گئے، تھوڑی دیر گزری نا تو وہ نوجوان آپس میں گفتگو کرنے لگے، انہوں نے ایک کہنے لگا، کہندا یار ایک اجنبی بندہ آئے تے انہیں جناب والا آ کے اٹھ خریدا ہے، معاملات طے کیتے نے، نہ انہیں جناب والا اپنا پتہ دسے ہے نہ ایڈریس دسے ہے، جڑا بندہ قابل اعتبار ہوئے پھر بھی بندہ کچھ نہ کچھ جناب والا لکھ لیندا ہے، کوئی گواہ کر لیں، نہ کوئی گواہ، نہ وہ جناب والا گھر دا پتہ، نہ وہ بستی دا پتہ، نہ وہ جناب والا خاندان دا پتہ، تے تسی ایویں جناب والا اٹھ پکڑا کے دے دیتا ہے۔ اب ان میں سے ایک کہنے لگا، جو لوگ کہتے ہیں نا کہ مصطفیٰ جان عالم صلی اللہ علیہ وسلم کی بات کیوں کرتے ہو، ہم کہتے ہیں اپنے تے اپنے غیرے بھی حضور دی بارگاہ دے اندر نظرانے پیش کر رہے ہیں۔ انہوں نے ایک بولا تے بول کے کہندا یار او دے گورے چٹے ہاتھ ویکھ کے نا میں تے حضور دے ہاتھ ہی ویکھدا رہ گیا، مینوں تے یار یاد ہی نہیں رہا کہ میں دائیں بائیں جاؤں، میں تے حضور دے گورے چٹے ہاتھ ہی ویکھ کے اوتھے ہی جناب والا فدا ہو گیا۔ انہاں وچ ایک جوان بولیا تے جوانی کہندے نے دیوانی ہوندی ہے تے کدی یہ جوانی حضور دے نہ لگ جائے نا پھر تے کمال والی بن جائے، اور میں یار تو گل ٹھیک کیتی ہے، میں تے اس آن والے دے بولن دا انداز ہی ویکھدا رہ گیا، اینج لگدا سی جس طرح پھول چڑھدے نے، جس طرح پھول جو ہے وہ نکل رہے ہیں۔ تیسرا کہندا یار گل تیری بھی ٹھیک ہے تے میں تے حضور دے اس آن والے دا چونکہ تعارف نہیں تھا تے میں او دے آن والے دے چلن دا انداز ہی ویکھدا رہ گیا، جس طرح زمین کہندی ہوے کہ سونیا قدم رکھو میں اپنا دامن تواڈے واسطے بچھا دیتا ہے، گل کردیاں وہ پھر سارے اپنے تے نہیں نہ ہوندے تے کچھ اعتراض کرن والے تے کچھ منن والے تے کچھ جان دین والے تے محبوبہ تے نکتہ چینی جڑا کرن تو باز نہیں آندا، اصل منافق جانے انہوں تے وہ جھوٹا پیار جتاوندا۔ اور سانو دسیا عشق دے مفتی نے جیڑا ول ول اے فرماوندا آزم جتھے دل لگ جائے اٹھے عیب نظر نہیں آؤں، جتھے دل لگ جائے۔ اب ایک اس میں سے بولا کہ یار اگر وہ نہ آیا اور پیسے نہ دیے، اتنی بات کی نا تو اس قبیلے کے سردار کی جو بیوی تھی وہ خیمے کا جو ہے وہ پردہ ہٹا کر بولی، فرمایا کہ سنو نوجوانوں اگر وہ نہ دے پیسے تو پیسے میں دوں گی، کہ تو جانتی ہے، کہتی جانتی تو میں کوئی نہ۔ فرمایا کس طرح کہہ رہی ہے؟ فرمایا کہ میں وہ چہرہ دیکھ آئی۔ اور دوستان نے دیگر قبیلے کے سردار دی عورت حضور دا تذکرہ کر دیا کہتی ہے جناب والا اے نوجوان او دے بارے کوئی غلط گل نہ کرنا، او دا کوئی گلہ شکوا نہ کرنا، اگر او نہ آئے تے پیسے میں دیا گی۔ نوجوان کہندے نے تو جانتی ہے؟ کہندی جانتی تے میں ہی کوئی نہ۔ کہندے نے اے جناب والا عورت اگر جانتی نہیں پھر پیسے کیوں دے گی؟ او جناب والا عورت حضور دا تذکرہ کر دیا کہندے فواللہ لیس بوجہ الکاذب، کہندی ہے میں اللہ دی عزت دی قسم جدے قبل قدرت دے اندر میری جان ہے، میں جدا سچا چہرہ ویکھیا ہے جیڑا چہرہ جھوٹے دا نہیں ہو سکدا۔ یہ جناب والا محبت کرنے والے کہنے تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ ام الکتاب تیرا۔ اچھا بعض اوقات اینج ہوتا ہے کہ بڑے بڑے جناب والا علماء تے کتاباں لکھن والے داڑیاں رکھن والے تے کتاباں پڑھ کے جناب والا اپنے آپ مفتی تے بڑا علامہ فہامہ تے کچھ کہن والے انہاں نو گل سمجھ نہیں آندی جیڑی جناب والا کلین شیو جناب والا داڑھی نہ رکھن والے اقبال نو سمجھ آ جاتی۔ میں حدیث پڑھ کے پھر جناب والا اشار دی طرف جاواں گا۔ حضور علیہ الصلوۃ والسلام دا سچا فرمان تسی علماء کو سنے آئے، حضور نے فرمایا اول ما خلق اللہ نوری، اللہ نے سب تو پہلے محمد عربی دے نور نو پیدا فرمائے۔ فرمایا اللہ نے سب تو پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمائے۔ ایک اور مقام تے فرمایا کہ
اللہ رب العزت دے محبوب نے فرمایا کہ اللہ نے سب تو پہلا لوح نو بنائے. ایک اور حدیث مبارک او دے وچ اللہ نے دے پیارے محبوب نے فرمایا کہ اللہ نے سب تو پہلا قلم نو بنائے. اور ایک اور مقام تے اللہ نے فرمایا, اللہ دے محبوب نے فرمایا کہ اللہ نے سب تو پہلے جناب والا کرسی نو بنایا. ہن 4 حدیثاں نے کہ حضور بنے سب تو پہلا, دوسرا لوح بنی, قلم بنی, کرسی بنی, علماء بیٹھے. جناب والا سب سے پہلے کس کو کہیں؟ اب ظاہر سی بات ہے 4 باتیں کوئی تو پہلے بنی ہوگی. علماء جناب والا تقسیمہ کر دے رہے. اہل سنت دے علماء نے تے بہرحال یہی لکھیا ہے کہ حضور پہلے آئے تے حضور دے نور وچوں ساریاں چیزاں بنائیاں گئیاں. لیکن واہ اقبال کلندر نہ ہوئی تیری عظمتوں قربان جائیے. کہتی ہے کہ لوح بھی تو, قلم بھی تو, تیرا وجود الکتاب. فرمایا کہ سونے تقسیمہ تے تاں کریے تے جے جناب والا تقسیم دی جگہ ہوئے سانو تے لو بھی تسی لگ دے ہو, قلم بھی تسی لگ دے ہو, کتاب بھی تسی لگ دے ہو. کائنات دا ذرہ ذرہ جو کچھ بھی ہے معمول تواڈے کلمہ دا صدقہ بڑا ہے. اس واسطے اسی کہنے ہیں تو شاہ اے خوبا تو جانے جانا ہے چہرہ ام الکتاب تیرا. نہ بن سکی ہے نہ بن سکے گا, مل کے پڑھو تے گونج بڑھ جائے. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری, جواب تیرا. اور خدا کی رحمت نے ڈال رکھے ہیں تجھ پہ 70,000 پردے. بولا واہ فرما دے اللہ کی عزت کی قسم, کائنات کے غیب میں سے یہ جو چھیڑتے ہیں نا کہ غیب اور جناب حاضر کا اور پھر جو ہے وہ ظاہر کا کیا فتویٰ ہے. علماء فرماتے ہیں دنیا کے اندر سب سے بڑا غیب یہ ہے کہ اللہ نے محبوب کی شانوں کو دنیا والوں کے سامنے ظاہر ہی نہیں فرمایا. اگر اللہ رب العزت اپنے محبوب دیاں شاناں دنیا والیاں دے سامنے رکھ دیندا تے کوئی کلمہ پڑھن والا ہڈی تے حضور دا نام لیندا, اللہ ہڈی دے اندر جان پیدا کر دیندا. خدا کی رحمت نے ڈال رکھے ہیں تجھ پہ 70,000 پردے, اور جہاں میں بن جاتے طور لاکھوں جو ایک بھی اٹھتا حجاب تیرا. جنہوں سمجھ نہ آئے تے سمجھا سی سکدے کوئی نہیں. ساڈا عقیدہ اور ایمان الحمدللہ یہی ہے اللہ نے محبوب ورگا جہان وچ بنایا ہی کوئی نہیں. دوستان ذکر حضور علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت مولا مشکل کشا شیر خدا جنگ تو واپس آ رہے نے. صحابہ فرماندے نے سانو لگی پیاس, پانی کوئی نہیں, مشکیزے مشکاں ساریاں جناب والا اسی خالی کیتیاں تے سانو پانی نظر کوئی نہ ہے. جب سواریاں بھی بھکھیاں نے تے جناب والا پیاس ہے انہاں نوں, اسی بھی وضو کرنا ہے تے اسی دوڑدے دوڑدے حضور دی بارگاہ وچ پہنچ گئے. سونیا پانی کوئی نہیں, مہربانی فرماؤ پانی دا اہتمام فرماؤ. حدیث مبارک بڑی لمبی ہے, طویل ہو سکتی ہے, میں اگر کرنا چاہواں تھا, لیکن چونکہ حضور علیہ الصلوۃ والسلام کی شان اور عظمت ہے ہی اتنی کہ انسان کتنا کو بیان کر سکتا ہے. ہن دیکھو نا میرے محبوب دا صحابہ دا یہ عقیدہ ہے کہ سونیا جدو بھی مشکل حل ہوئے گی سونے دے دروازے کو حل ہوئے گی. ورنہ حضور سے اجازت لیتے سونیا مدینے دے تاجدارا پانی کوئی نہیں سانو اجازت دو اسی پانی لب کے لے آئیے. نہیں, کہندے نے سونیا پانی کوئی نہیں تے تسی عطا بھی فرما دیو, کیونکہ سب کچھ تواڈے کو زمین و زمان تمہارے لیے, جنین و جناب تمہارے لیے, مکین و مکان تمہارے لیے, ہم آئے یہاں تمہارے لیے, اٹھے بھی وہاں. سونا جب سب کچھ تواڈے واسطے ہے تو پھر مہربانی کرو اہتمام فرماؤ نا پانی دا. میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے علی جا اس پہاڑی تو اگے والے پاسے غلام کالے رنگ دا حبشی غلام جا رہا ہے, مشرق دے کول ہے, او دے جناب والا مشرق دی پانی ہے تے اٹھنی تے سوار ہے تے جا اونوں پھڑ کے لے آ, اونوں کہہ تینوں ایک آقا امام الانبیاء بلا رہے ہیں. آؤ دوستان ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بلایا تے ہن سامنے مولا علی سن. ہن ساڈے جے بندے تے ہے نہیں سن کہ اعتراض کر دیندے سونیا پہاڑ تے سانو بھی نظر آ رہا ہے تے پہاڑ دے پڑی سائڈ سانو نہیں نظر آ رہی تے تسی کینج ویکھیا ہے. صحابہ جان دے سن کہ پہاڑاں تو اگے کی کائنات دا ذرہ ذرہ حضور جان دے نے. حضور نو کائنات دے ذرے ذرے دا علم ہے. او جناب والا حضرت مولا علی نے جلدی نال اپنے اونٹ گھوڑے نو جو بھی ایسی سواری ایڑ لائی تے جلدی نال ویکھیا کالے رنگ دا حبشی غلام اٹھنی تے سوار ہے, ہاتھ مشک جا رہے. فرمایا رک جا, امام الانبیاء بلا رہے ہیں. وہ کہنا نہیں میں تے جناب والا کسی آقا نو جاندا کوئی نہ, میرا تا اپنا آقا ہے جنہیں مینوں پیسیاں نال خریدا ہے تے میں جناب والا صرف اونوں ہی جاندا, اس تو علاوہ میں کسی نو جاندا نہیں. آؤ دوستاں نے ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام فرماندے نے اوے چل بس کر دے, وہ جڑے کائنات دے جتنے سردار نے نا اودی نالین تو وار دیاں. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ لے آئے, جدو لے کے آئے نا تے حضور نے مشک لئی, فرمایا کہ
नौजवान तेरा पानी असी लेना कोई नहीं, बस थोड़ी देर सानू ज़रूरत है, मैं सिर्फ दसना चाहना, अगर चाहवां तो पानी इत्थे भी आ सकता है। लेकिन अल्लाह ने जेड़े जनाबे वाला ये 5 अंगलियां अता फरमाइयां ने, फरमाया ये 5 उंगलियां 5 चश्मियां का काम कर दियां ने। साहबा फरमाते ने हुजूर ने मशकेज़े के अंदर हाथ रखे, मशक के अंदर हाथ पाए, तो फिर जनाबे वाला पानी जारी होया। 1500 सहाबा की तादाद, खुद भी पीता, वुजू भी किया, सवारियां भी पिलाया, तो पानी पहले तो भी ज्यादा मौजूद है। साहबा फरमाते ने बड़े हैरान और परेशान, काले रंग का हबशी गुलाम सोने की बारगाह विच खड़ा है, तो कहता है सोने मेरा दिल तो करता है कि अपने मालिक नूं जाके तुहाडी शिकायत लावां, लेकिन की करा, तुहाडा चेहरा ही बड़ा सोहना है। हुजूर की तारीफ कर, तुहाडा चेहरा ही बड़ा, हुण कलमा नहीं पढ़िया, जानता भी कोई नहीं, लेकिन हुजूर दियां शानां पे बयान करता है। तो सानू तो लोग कहते हैं कि कलमा पढ़ने तो बाद भी जब पता चल चुका है कि हुजूर के लिए सब कुछ बना है, तो जनाब वाला परेशान थे, हैरान होके कहता सोना तुसी सोहने बड़े हो। मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं ये जुमला इन्ना पसंद आया, पर मैं हबशी अगे आ, हुण तैनूं हबशी नहीं रहन देना। अगे आया तो हुजूर अलैहि सलाम ने यदुल्ला वाला हाथ में उठाया ना, तो उहदे जनाब वाला चेहरे ते इंज फेरिया मुहब्बत नाल, जदों फेरिया सहाबा फरमाते ने चंद तू भी ज्यादा भी चमकदा है। आओ तो साने जिक्र हुजूर अलैहि सलाम दी बारगाह विच जदों जनाबे वाला चेहरा चमकिया ते हाथ बन गया, करदा सोहणिया जे चेहरा चमकाया है फिर करम नवाजी फरमाओ, मेहरबानी फरमाओ, फिर दिल दी दुनिया ही रोशन फरमा दो। ए जनाबे वाला गुलाम वो मशक लेके मशकीदा लेके जल्दी दे नाल चला, अपने जदों जनाबे वाला आका अपने जनाबे वाला जदों सरदार दे कोल पहुंचा, ओदे जनाबे वाला जिन्ने भी निगहबान सन, सिक्योरिटी गार्ड सन, सारे ने तलवारां खिंच लईयां। कोई जनाबे वाला आन वाला तीर खिंच रहा है, कहंदा है यार जेड़ा साडा पानी लैन वाला गया सी ओ ते काला सी, ओ ते हबशी गुलाम सी, इदा कोई 14वीं दा चन्न आ रहा है। जदों करीब होया सारियां निशानियां दसियां, कहंदे ना ना यार मारो ना, मैं तुहाडा ही गुलाम हां। कहंदे ने चेहरे नूं की होया है, ते जनाबे वाला रो के कहंदा एक माहे मदन गोरा सा बदन, नीची नजरें कुल की खबरें, एक माहे मदन गोरा सा बदन, नीची नजरें कुल की खबरें। फरमाया अखा नीवियां ने, लेकिन अल्लाह दे महबूब कायनात दियां सारियां चीज़ां दा इल्म जानदे ने। जदों सारी स्टोरी बयान की थी, ओदा सरदार कहंदा यार पानी बाद च पियांगे, हुण इंज कर सानू भी ले जा, हुजूर दा गुलाम बन जांदे हां। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम की बारगाह में सारे का सारा कबीला जो है हुजूर की बारगाह में होकर कलमा पढ़ के हुजूर की नाते पढ़ रहा है। और फिर मैं क्यों ना यहाँ तज़किरा करूँ, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम सफ़र हिजरत से जा रहे हैं, रास्ते में हज़रत सैयदा उम्मे माबद का घर पड़ता है। ये वो बाकमाल औरत हैं जिन्होंने मेरे महबूब की मेज़बानी की, चंद लम्हे मेज़बानी की, लेकिन रहती दुनिया तक उम्मे माबद का नाम मुहब्बत वालियां दी लिस्ट के अंदर शामिल रहेगा। ते कदर दी निगाह नाल मुहब्बत वाले वेखणगे। हज़रत सैयदा उम्मे माबद रज़ी अल्लाह ताला अन्हा, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने थोड़ी देर पढ़ाओ फरमाया, फरमाया सिद्दीक जाके इन्हों कहो कि सानू जनाब भुख लगी है, कोई है कोई चीज़ खान पीन दी। ते उम्मे माबद अर्ज कर दिया ने कि असी मेहमान नवाज, सानू पता है कि मेहमान नवाजी किंज की जाती है, लेकिन सोने माफ़ कर देना, अज खान पीन वास्ते कोई नहीं, मेहरबानी करके नाराज ना होना। मेरे महबूब ने फरमाया कि बैठी ना बकरी, ये सानू दे दो। अर्ज कर दिया ने कि सोनिया ते मरियल है, ये हड्डियां च गोदा कोई नहीं, दूध नहीं देंदी, ये जनाब वाला बाकी रेवड़ दे नाल जा नहीं सी सकती, इस वास्ते घर बद्धी है। हुजूर फरमाया इजाजत तुसी दवो, ऐदा जनाबे वाला कनेक्शन हौज़े कौसर दी नहरां नाल असीं करांगे। हुजूर ने रहमत वाले हाथ फेरे, जल्दी नाल बकरी खड़ी हुई, थन्ना दे अंदर दूध आया। उम्मे माबद कहंदे ने हैरानी ते परेशानी दा मंजर सी, समझ कोई नहीं आ रही, घर दे सारे बर्तन भर गए ने, लेकिन दूध हाले भी जारी है। हुजूर ने खुद दूध नोशे जां फरमाया, सिद्दीक अकबर नूं पिलाया, ते जनाबे वाला आप चल पे। चलते चलते सफर अगे होया, वो जनाब वाला उम्मे माबद अपना दिल फड़ के बह गई, कहंदी यार इंज दा सोहना आया है, ते सोहने ने आके इन्नी करम नवाजी की है, ते मैं उहदा ना ही नहीं पूछ सकी। बच्चा भी छोटा नाल है, माँ भी नाल है, परेशान ते हैरान बैठे ने। शाम हुई ते अबू माबद ऐदा घर वाला होया, कहंदे यार ये घर दा मंजर ते खुशबुआं दस रही ने। पीर सैयद नसीरुद्दीन नसीर फरमाते ने, एक बार वो जिधर से गुजरे हैं नसीर, हजार बार वहां से बहारें गुजरी। एक बारी जनाबे वाला हुजूर जिथों लंघ गए ने, चले गए ने। फरमाया पूछया
یہ منظر جو ہے وہ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، چاند تاروں میں نصیر آج بڑی ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، وجہ کی یہ وہ جناب والا عورت نے سارا نقشہ بیان کیتا، ساری گلاں جدو دسیاں نا تے دس کے کہندی ہے کہ میرا دل کہندا ہے کہ او دا نام مبارک رکھ دئیے، او دا نا کی رکھ دئیے۔ شمائل ترمذی دے اندر امام ترمذی نے بڑی وضاحت نال لکھیا تے جدو حضور علیہ الصلوۃ والسلام دا تذکرہ شروع ہون لگا نا تے ابو معبد پوچھیا پھر دسو انہاں دے کی کمالات سن تے معبد حضور دا تذکرہ کری جان دی بھی کوئی نہیں، نا بھی نہیں پوچھ سکی، حضور دے جگہ دا ایڈریس بھی پتہ کوئی نہیں، لیکن کی کہندی ہے فرمایا کہ سونیا او آن والا ایڈا سونا سی، جدو چلدا سی فرمایا کہ انج لگدا سی جس طرح زمین سجدے کر رہی ہے، فرمایا جس طرح بولدا سی فرمایا بولن دا انداز اتنا خوبصورت سی جس طرح پھول جڑ رہے ہیں، فرمایا بعض بندے ایسے ہوتے ہیں کہ دور سے بڑے پیارے لگتے ہیں لیکن جب قریب آئے نا تو وہ جو عجیب سے لگتے ہیں، اس کے چہرے کے اوپر ایسی کوئی جو ہے وہ جھریاں ہوتی ہیں، ایسے نشان ہوتے ہیں، فرمایا حضور دور بھی بڑے سونے سن، جب وہ قریب آندے سن تے اور زیادہ سونے لگتے سن۔ گل ختم ہو گئی، آدھا گھنٹہ پونا گھنٹہ گل ہوئی، اگلا دن ہویا شام ہوئی، جدو شام ابو معبد پھر آیا، انہیں کہ یار دس میں بڑا تھکاں تے میرے جسم تے تھکاوٹ دے آثار نے، تو مہربانی کرنا اس مبارک دا تذکرہ سنا دے جا۔ دوسرا تیسرا کئی دن ہر شام نو جدو تھکا واپس آئے وہ ایسا ہور انداز نال کبھیے تے کہہ سکنے ہیں کہ ہر شام حضرت معبد دی کچی کلی دے اندر حضور دی محفل میلاد سجی، حضرت معبد حضور دا تذکرہ کر رہی ہیں۔ آؤ دوستان نے ذکر آدم چشتی نے حضور علیہ الصلوۃ والسلام دے اس جناب والا حسن معبد دی زبان بیان کیتا، فرمایا کہ حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ نے وہ مقام تے مرتبے جناب والا شان عطا فرمائیاں نے اس واسطے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا کہ تو اجے میرا یار نہیں ڈٹھا تے جنوں ویکھ کے چن شرماوے، ادھی راتی دن چڑھ جاوے، جے او رخ تو نقاب ہٹاوے، اور علم خدا نے اینا دتا کہ عقلاں وچ نہ آوے، او عقل خدا نے اینی دتی تے علم وچ نہ آوے، اور اعجاز نظر دی اس وچ تے جو آوے بک جاوے، آزم ایڈا سونا ماہی اور سانو کدرے ہی نظر نیا۔ حضور کا تذکرہ کرتی ہیں، ہر شام حضور کی محفل میلاد جاری ہے۔ کسی کام سے مدینہ جانا ہوا، مدینہ پہنچی تو حضرت سیدنا صدیق اکبر کو دیکھا، کیونکہ آپ بھی ساتھ تھے، دور سے جو ہے وہ چیخنے چلانے لگی، وہ بچہ چھوٹا تھا، اس نے کہا یا اماں ہو، حالانکہ یہ الفاظ دور والے کے لیے بھی ہوتے ہیں کہ اے اماں جان جلدی دیکھو، ہاذا صدیق المبارک، وہ دیکھیں نا مبارک کا دوست آ رہا ہے۔ سیدنا صدیق اکبر دے آلے دوالے پوچھن لگیاں این المبارک، این المبارک، مبارک کتھے ہیں؟ آپ بڑے حیران ہوئے کون مبارک؟ تھوڑی دیر بعد آپ نے یاد کیتا نا، فرمایا اچھا اچھا وہ تسی تانوں دودھ پلایا سی، اپنی بکری دتی سی، فرمایا کہ ہاں آؤ اے مدینہ ہے، اے کھجوراں دا نخلستان ہے تے سونے دی شہر جناب والا ہے۔ حضور دی رہائش گاہ اتھے، حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تے واپس پہنچے، شام ہوئی، ابو معبد آئے تے پوچھیا، فرمایا لگدا ہے مبارک پھر آیا سی، فرمایا نہیں مبارک نہیں آیا، لیکن مبارک دے اسی جناب والا در و دیوار ویکھ کے آئے، سارا گھرانہ حضور دا غلام بنیا ہے، اللہ نے اینج دا سونا بنائے، اپنے تے اپنے بیگانے بھی حضور دی بارگاہ دے غلام ہوئے نے۔ اللہ تعالیٰ یہ تذکرے ہمیشہ سلامت رکھے۔